دینا ہے جدو ترن لگے تے بی بی سکینہ پاک نے ہاتھ چھڑایا اپنے بھائی دے ہتھاں وچوں میرے امام دا ہاتھ پکڑ کے کہنی ابو تیری بیٹی سوالی بن کے آئی مینوں ایک گل دا جواب دے ہو ابا یتیم کون ہوندا ہے ابا یتیم کینوں کہندے نے تیری بیٹی نو بیبیاں کہندیاں ہن تھوڑی دیر بعد سکینہ یتیم ہو جائے گی ابا مینوں کیوں یتیم کہندیاں نے میرے امام نے فرمایا بیٹی جی نا بابا انہیں سر تے ہاتھ رکھ کے ہمیشہ واسطے عدم دی رات ٹر جائے قیامت تک واسطے اپنی بیٹی تو علیحدہ ہو جائے اس پیچھے رہن والی بیٹی نو یتیم کہنے نے آخیا ابو کیا تسا نہیں آنا آخیا نہیں بیٹا میں نہیں آنا اس ویلے بی بی پاک نے اپنے کھاون پیون دیاں فرمائشاں نہیں کیتیاں او غریب وال والے او بی بی سکینہ دے جملے سنو کہ بی بی کہنی ابا تانوں پتہ ہے میں ادو تک سوندی نہیں ہوندی جدو تک تسا مینوں سورہ ملک دی لوری نہیں دے دے سورہ ملک نہیں سنا دے ادو تک مینوں نیند نہیں آندی حسین اپنے بچیاں نو قرآن دیاں لوریاں دیون والا تے میں تے تو اپنے بچیاں نو ٹی وی تے کیبل دے حوالے کر دیون والے حسین نے اپنی دھی پال کے دسی ہے پردے دار بنا کے دسی ہے دھیاں زحمت نہیں ہوندیاں دھیاں اللہ دی رحمت ہوندیاں آج پنڈی گھیب تو لے کے جناب راول پنڈی تک راول پنڈی تو جناب اعلی پشاور تک خیبر تو کراچی تک سارا ایریا تو دیکھے گا کیسا مسلمان لکھاں وچوں ایک ہوے گا جو دھی جمن تے راضی ہوئے گا نہیں تے بیٹی جمے تے متھے تے وٹ آ جاندے نے او ظالماں تینوں پتہ نہیں میرے نبی نے فرمایا ہے بیٹا اللہ دی نعمت تے بیٹی اللہ دی رحمت آکھن گے مولوی تینوں کی پتا بیٹیاں وڈیاں ہوندیاں نے تے کی چن چڑھاندیاں نے تینوں نہیں پتا ماحول کتنا خراب ہو گیا اج بیٹی زحمت بن گئی ہے معذرت نہ لاکھاں قبلہ شاہ جی جبیر صاحب دی اجازت نہ لاکھاں کہ بیٹی زحمت اللہ نے نہیں بنائی بیٹی زحمت اج دے پیو نے بنائی ہے بیٹی زحمت اج دے پیو نے کماری دھی نو کیبل لوا کے خود بیٹی نو زحمت بنایا ہے اج باپ نے دھی دے ہاتھ وچ موبائل دے کے اپنی بیٹی نو زحمت بنایا ہے شادیاں تے ننگے بازو اپنی بیٹی نو میک اپ کرا کے جدو بھیجی آئے وہ تو اپنی بیٹی نو روانہ کر کے اپنی بیٹی نو زحمت بنایا ہے مسیتے بڑھو 500 دی 1000 دی جتی کسے دی ہوئے وہ باہر رکھ کے نہیں آنا اگے رکھ کے سجدے کر رہا ہونا ہے جی جتی کوئی چوری نہ لے جائے وہ تینوں 1000 دی جتی دی پرواہ ہے دی کلی جاندی پئی ہے بازاراں وچ پورا پورا دن کے تینوں کوئی غیرت نہیں ہے یونیورسٹیاں میں ننگے منہ تے فیشن کر کے جاندی پئی ہے باپ نو غیرت نہیں ہے اے باپ نے جتی تو بھی ہلکی بیٹی بڑا چھوڑی ہے اے زحمت بڑھاون والا باپ ہے بیٹی زحمت نہیں ہے بیٹی نو رحمت میرے نبی نے آکھا جنوں غصہ نہیں آیا وہ بولے سبحان اللہ جنوں میرے نبی دی گل تے اعتبار ہے وہ بولے سبحان اللہ کیونکہ ہے قول نبی قول خدا فرمان نہ بدلا جائے گا بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا جڑی بیٹی نے قرآن نہیں پڑھنا جڑی بیٹی نے تربیت نہیں دینی سیکھنی جڑی بیٹی نے انگریزی فر سیکھنی تے قرآن نو دیکھ کے بھی پڑھنا نہیں سیکھنا وہ وینا ملک تے بن سکتی ہے رابعہ بصری نہیں بن سکتی او جناب عالم دور حاضر دی نام نہاد سیدہ عابدہ حسین ورگی او یزید فطرت خاتون تے بن سکتی ہے لیکن خدا دی قسم سیدہ زہرا پاک دی ترجمان نہیں بن سکتی غصہ کر گئے نام کڈا سونا سیدہ عابدہ حسین تے سر تے دوپٹے کوئی نہیں تے بیٹی کیندی صداندی پئی ہے جہدا ایک وال ظاہر ہوئے تے سورج نو بھی شرم آ جاندی ہائے مسلمان کتھے گئی غیرت ایمانی اے ذہن وچ رکھو سونےو حیا والے معاشرے نو پروان چڑھاؤ گے اتھے بھی سکون ہے تے اگے بھی سکون ہے کس واسطے جناب
اج بے قدر ہو گئے، کس واسطے ہو گئے؟ فلسطین تو بچیاں دیاں چیخاں ہرس نو ہلاندیاں پیاں ہوندیاں نے، پھر بھی جناب اعلیٰ کسے حکمران نو غیرت نہیں آندی، کس واسطے؟ جناب برما دے اندر ساڈے ویراں دے ٹکڑے ہوئے پے ہوندے نے، کوئی صلاح الدین ایوبی نظر نہیں آندا، کس واسطے؟ افریقہ وچ مسلماناں نو زندہ جلایا جائے، کوئی محمود غزنوی نہیں آندا، کس واسطے؟ او جناب اعلیٰ اس وقت میں دودھ پی دیاں بچیاں دے ریپ کر کے مڈر کیتے جانے، کوئی طارق بن زیاد نہیں ہوتا، کس واسطے؟ کہ کسے ماں نے اپنے بچے نو قائد بناون تو پہلے قرآن دی لوری دتی ہوئے تے قائد نو بھی غیرت آئی ہوئے، کسے ماں نے بچے نو قرآن سنایا ہوئے تے غیرت بھی آئی ہوئے، کسے ماں نے بچے نو دین سکھایا ہوئے تے غیرت آئی ہوئے، اور جنہیں غیرت دا درس نہیں پڑھیا انہوں کی پتا کہ غیرت کس چیز نو کہندے نے، انہوں کی پتا اسرائیلی مومنہ دیاں دھیاں بہنا چکے جانے نے تے بھائیاں نو کی تکلیف ہوندی ہے۔ جس وقت دا پرویز مشرف صاحب اپنی بڈی نو آپ جا کے کافراں دے ہتھاں وچ ہاتھ ملواندا ہوئے، نواز شریف اپنی دھی دے ہاتھ ملاندا ہوئے، جناب کلثوم نواز صاحب کافراں نال دست پنجا لے کے شفقت دا پیار لیندیاں ہوئے، اس مقام دے اوتے جناب اعلیٰ نام نہاد سیاستداناں دیاں بڈیاں تے بچیاں کافراں دے ہتھاں وچ ہاتھ ملا کے اپنی عزتاں دے سودے کردیاں ہوئے، انہاں تو کی توقع رکھو کہ کیا حسین دے طریقے تے چلن والے نے؟ اوے حسین نے تے درس دتا، جاندیاں وقت اپنی بیٹی دے سر دے اوتے پیار دے کے حضرت سیدہ زینب نو بلا کے فرمایا سی میں نانے دی پگ دا وارث تو اماں دی چادر دی وارث، نانے دی پگ دی عزت میں نہیں کھٹن دیاں گا، اماں دی چادر دی عزت نو تو نہ کھٹن دے۔ اچھا بول تو صحیح، ہائے مسلمان کتھے ٹر گئی ہو غیرت ایمانی، کتھے ٹر گئے ہو جذبات؟ بس آخری لمحات، پریشان نہ ہو تسی، گفتگو مکان لگی محبت میں بول سبحان اللہ۔ دل نہیں لگدا نیکی دل لگدا ہے گانے تے فلماں دے اندر، دل نہیں لگدا جناب اعلیٰ اچھے کماں دے اندر، برے کماں وال طبیعت بھج بھج کے جاندی ہے۔ مولوی سوا سپارہ پڑھ لوے تراویحاں وچ غصہ چڑھیا ہوندا ہے، اج بڑا رک رک کے قرآن پڑھے آئے، اور جناب بڑے بڑے زمیندار مولوی صاحب نو آ کے تھاپڑا مار کے کہندے نے قبلہ اج ذرا کھچ کے رکھیا جے میں ذرا کم جانا، ذرا ٹائم نال مکایا جے۔ تے تراویحاں دے پیچھے اس مولوی پیچھے رش زیادہ ہوئے گا جڑا ٹھونگے والی نماز پڑھائے۔ معذرت، نہ ایسی نماز پڑھن دا کوئی فائدہ تے نہ پڑھاون دا کوئی فائدہ۔ غصہ تے نہیں کیتا، تسی سارے ایویں دی پڑھ کے بیٹھے ہوگے، اس واسطے نہیں بول سبحان اللہ تو بول چھڈ۔ ہائے مسلمان، مومن دی نماز ٹھونگے والی نہیں، مومن دی نماز تے سکون والی ہوندی ہے۔ مومن نمازاں دا چور نہیں ہوندا، مومن تے نماز دل لاون والا ہوندا ہے۔ بول تے صحیح۔ پر ایک تہاڈی بھی مجبوری ہے، ساڈی بھی مجبوری ہے، آؤ آپاں دیکھیے تے صحیح ساڈا کیوں دل نہیں لگدا نمازاں وچ۔ بس اے تہاڈے کے فلسفہ بیان کر دیاں تاکہ اساں اپنے گریباناں وچ جھانکیے، میں بھی جھانکاں تساں بھی جھانکو، تاکہ ساڈیاں روزیاں حلال ہون تاں سانو سکون آ جائے۔ سارے بولو سبحان اللہ۔ حلال کھاون دی جستجو تے رکھنی چاہیے نا، اللہ در کھولے گا۔ اچھا بولو میرے سرکار دے غلامو، کیوں دل نہیں لگدے؟ آ تینوں دی وجہ دساں تے اون دی زبانی دساں جنہاں نام ابراہیم بن ادہم، ولیاں دی محفل چاون والے ذرا سبحان اللہ تے ول کر کے کہہ دے اچھا بول۔ کون ابراہیم بن ادہم جنہیں بادشاہی چھوڑی ہے فقیری پیچھے؟ میں فقیر بن جاواں میرے واسطے آسان ہے کیونکہ میں بادشاہی دیکھی کوئی نہیں۔ نواز شریف صاحب نو پارلیمنٹ وچوں کڈنا پوے، جناب انہوں لگ پتا جائے کہ کیویں فقیریاں کیتیاں جاندیاں نے۔ میرے دوستو جس ویلے بادشاہی چھوڑ کے آیا کیویں؟
کہ کنیز آئی ہے کمرے میں صفائی کر دی نرم و گداز بستر دیکھے تھوڑی دیر واسطے سوچا سو جاواں ستی ہے تے جس ویلے بادشاہ سلامت اندر وڑے کوڑا چکیا تے مارنا شروع کیتا اتنی گستاخ میری بستر تے ستی ہوئی ہے تے چلا کے اٹھی ہے نوکرانی پہلے روئی ہے پھر ہسی ہے بادشاہ کہندا روئی کیوں تے ہسی کیوں کہندی روئی اس واسطے درد بڑی ہوئی ہے ہسی اس واسطے جیندی چند گھڑیاں اتھے گزریاں انہوں تے اتنی سزا ملی ہے تے جیندی ستیاں عمر لنگ چلی ہے اچھا تا بول اندی اتھے ستے عمر لنگ گئی ہے اندر کی ہون والا ہے ایسے ایک جملے نے بادشاہ دا اندر ہلا دیتا ہے تو انہوں بھی دستا جاواں اس سلا کے فجر دیا نمازہ چھوڑن والے ہو فلمہ پیچھے نمازہ چھوڑن والے ہو اے نیوز چینل لا کے تراویاں چھوڑن والے ہو میچاں پیچھے تہجد چھوڑن والے ہو ذرا تصور تے کر دے جاؤ او ابراہیم بن ادھم بادشاہی چھوڑ کے فقیری اپناون والا آپ فرماندے نے میرا تہجد کچھ عرصے تک دل نہ لگیا ایسا اتفاق ہویا کہ اچانک کدی میں تہجد پہلے بڑا سکون پاندا سا پھر بے چینی آ گئی تہجد نیند آنی شروع ہو گئی ساتھیاں تو پوچھیا دسو تے صحیح یارو میرے وچ کوئی عیب ویکھیا ہوے شریعت دے خلاف کم ویکھیا ہوے مینوں دسو میں معافی مانگ کیسے سونے پیر سن اپنی غلطیاں پوچھ دے ہوندے سن میری غلطی ہوے تے دسو چک تاکہ میں اپنی غلطی دور چکراں تے اج کسے پیر صاحب نو کہہ دیو کہ بلا داڑھی چ رکھو کہ بلا نماز چ پڑھو تے پیر جناب انج غصے ہوئے گا جویں چنڈ مار دی ایسا ہے کہ اوے برکتاں والے نے او پیر جنہاں دے چہرے تے مدینے والے دی سنت سجی ہوندی اونچا بول مقدراں والے نے او پیر جڑے غیرت مند نے تے مصطفیٰ دی شریعت نو اپنے مریداں تک ایمانداری نال پہنچاون والے نے اونچا بول تے صحیح ہائے ساتھیاں نے کہا قبلہ اساں تے نہیں ویکھے ہاں تساں جاؤ بیت المقدس اوتھے اللہ دے ولیاں دی ایک جماعت بیٹھی ہے حلقہ ذکر دے اندر انہاں وچ بڑے بڑے ولی بیٹھے نے کوئی تہاڈا بھی حل سوچن والا بیٹھا ہوگا تے جناب ابراہیم بن ادھم بیت المقدس کے فلسطین جتھے اسرائیلیاں دے ظلم نے مسلماناں دیاں روحاں نو میرے دوست لرزا کے رکھ دیتا ہے جتھے نکے نکے بچیاں دیاں لاشاں نے دشمناں نو لرزا کے رکھ دیتا ہے ایک غیرت نہیں آئی تے سعودیاں نو نہیں آئی ایک غیرت نہیں آئی تے پاکستان دے حکمراناں نو نہیں آئی غیرت نہیں آئی تے جناب اعلی ایک قطر والیاں نو نہیں آئی غیرت نہیں آئی تے عرب لیگ دے بے غیرت حکمراناں نو نہیں آئی او مومنو اس بیت المقدس دے اندر فرماندے نے میں قدماں والی جگہ تے جتیاں والی جگہ تے بیٹھا ایک مرید کہندا مرشد نواں بندہ آیا ہے انہاں کہا ہاں جی اج کل دا تہجد وچ دل جو نہیں پیا لگدا انہاں کہا قبلہ وجہ تو سوچا کس واسطے دل نہیں لگدا انہاں بڑی سونی گل کیتی انہاں کہا پتر ایک دن اے آ رہا سی رستے دے وچ کھوتے دے اوتے کھجوراں رکھ کے بیچن والا جا رہا انہیں 5 درہم دیاں لئیاں کھجوراں تے ایک کھجور تھلے گری اینو پتہ نہیں چلے جس ویلے ٹر پیا او کھوتے والا کھجوراں والا ٹر پیا اینے تھلے کھجور ویکھی سمجھیا میری ایندی ہے نہیں سی اینے اودے تو پوچھیا بھی نہیں کہ تیری ہے کہ کوئی نہ بغیر اجازت دے کھا لئی اپنی سمجھ کے 40 دنوں دا اثر رہنا ہے جدوں تک کھجور دا اثر رہے گا اینو عبادت دی لذت نہیں آئے گی اوے مومنو غلطی نال اللہ دا ولی کھجور کھا لے نہ چاہندے ہویا نہ دانستہ جناب اعلی ایک کھجور اللہ دے ولی دے پیڑ دے اندر چلی جائے تے آکھے عبادت دی لذت مک گئی ہے تہجد دی لذت مک گئی ہے تیری تے میری بجلی چوری دی ہوئے گیس چوری دا ہوئے دکاندار بیٹھ کے لوکاں دیاں دھیاں بہناں نو گندیاں نظراں ویکھدا ہوئے جناب اعلی ریڑی والا رمضان وچ مہنگائی کر کے کھلوتا ہوئے کافر پیپسی سستی کرے تے جناب مسلمان کیلا 50 روپے دا 150 کر دے ذرا تصور سے کر دے جاؤ ایمان نال اپنے گریباناں وچ تے جھانک دے جاؤ پھر عبادت دی لذت آ سکدی ہے عبادت دی لذت سونے آؤ تو آئے گی جس ویلے مینوں تے تینوں حضور دی امت تے رحم آئے حضور دی امت تے رحم کرو اللہ تہاڈے تے رحم کرے مخلوق الہی روندی پئی درداں نال قوم دیاں دھیاں تے بہناں دیاں عزتاں تے آبروؤں سستیاں ہو گئیاں
اج غریب دی بیٹی دی عزت خریدن واسطے لکھاں خرچ کیتے جاندے نے، اودی عزت بچاون واسطے ہزار بھی کوئی نہیں دیندا۔ اے مسلمان ملک ہے، میرے نبی نے کافر دی بیٹی دے سر تے چادر رکھی سی تاکہ دنیا نو پتہ لگے بیٹی بیٹی ہوندی ہے، بھاویں مومن دی ہوے بھاویں کافر دی ہوے۔ تے میرے ملک دا ایم پی اے تے ایم این اے مجرے ویکھدا ہوے تے قوم دیاں دھیاں نچا کے پیسے سٹدا ہوئے، اس کنجر نو کوئی دسے تے صحیح ہو بغیر تا اس دھی دی عزت بھی تے تو بچا سکدا سی، اینو سیدھے رستے تے بھی تے تو لے آ سکدا سی۔ اس دنیا دے اوتے بیٹی دی آبرو نال کھیلن والے تانوں لکھاں نظر آندے نے، پر بایزید بستامی دی طرح پیسے دے کے مسلح تے کھڑا کرن والا تانوں ایک بھی نظر نہیں آندا۔ ہائے مسلمان، کاش پتہ ہوئے کہ ساڈی نجات کی دے اندر ہے، بس صرف شکریہ ادا کرو آمنہ دلال دا جن دے صدقے ساڈے عیباں تے پردے پئے ہو، ورنہ ساڈے وچ ککھ کوئی نہیں۔ تے اج وعدہ کرو اج تو بعد جب تک جیو گے نمازی رہو گے، بولو انشاءاللہ۔ حسینی ہو تے تحیہ کرو جب تک جیو گے، قرآن نال تعلق جوڑ کے رکھو گے، بولو۔ دیاں بہناں ماواں بڑیاں نو پردہ کراؤ گے، بولو انشاءاللہ۔ تے اے درس دیو کہ اپنے گھر نو کیبل دی لعنت تے گانے تے ڈرامیاں تے فلماں تو بچاؤ گے، بولو۔ بڑے تھوڑے بولے ہو، ہاں جی مولانا آپ کو کیا پتا کہ جناب معاشرے سے ٹچ رہنا بہت ضروری ہے۔ میں کہنا بھائی صاحب اے نکی جی کیبل جنہیں کافر دا کلچر ساڈے گھراں وچ لے آندا کہ ساڈی دھی بھی اوویں مایوں دے کپڑے پاندی ہے جویں ہندوستان دی اداکارہ پاوے، تے فرق مسلمان تے کافر دا کیڑا رہیا ہے؟ صرف یہی کہ تواڈے نہ مسلمان والے نے ہوندے نہ ہندو والے نے، کم تے سارے دا اکو جیسا ہوندا۔